کہ اج دی جیہڑی سینیٹ چ ترامیم منظور ہوئی اے، اوہدے وچ پی ٹی I نے تے اپوزیشن نے کیتا بائیکاٹ، یعنی کہ اوہ کہندے اسیں بیٹھدے نہیں آں۔ لیکن حکومت نوں پی ٹی I دے اک رکن جیہڑے سیف اللہ ابڑو صاحب نیں، اوہناں نے ووٹ دے دتا اے۔ اک جیہڑا اے جے یو آئی دے جیہڑے احمد خان صاحب نیں، اوہناں نے ووٹ دے دتا اے۔ تے ایہہ تے ہن دوناں پارٹیاں اتے ہے نا کہ بھئی تسیں اپنے جیہڑے ارکان نیں اوہ کیوں نہیں سانبھ سکے تسیں؟ لیکن ایہہ وی لوکاں ولوں اک سوال اٹھدا پیا اے کہ بھئی اپوزیشن دا کم بائیکاٹ کرنا نہیں ہوندا، واک آؤٹ کرنا نہیں ہوندا۔ تسیں اوہدی منظوری دے دوران بہہ کے اوہدے خلاف ووٹ دیو۔ اج حکومت جیہڑی اے 64 ووٹ لے کے بغیر کسے مخالفت، زیرو ووٹ آیا اے تے اوہناں نے 27ویں ترمیم جیہڑی اے منظور کر لئی اے۔ تے ایہہ وی کہیا جا رہیا اے کہ 28ویں وی آ رہی اے تے 28ویں دی واری جیہڑا اے اودوں وی کجھ سرپرائز لبھن گے۔ تے ایہہ سارا معاملہ کی اے، ایہدے اتے کی گل بات اے؟ ساڈے نال موجود نیں محمد علی درانی صاحب، جیہڑے کہ بہت ہی سینئر سیاستدان نیں تے سابق وفاقی وزیر وی نیں۔ تے درانی صاحب، سب توں پہلے تہانوں ویہڑے چ جی آیاں نوں۔ تے ایہہ دسو کہ اج تسیں وی ماشاءاللہ تہاڈی بڑی گہری نظر اے ساری سیاسی معاملات تے۔ ایہہ 27ویں ترمیم والا کم جیہڑا اے تے سمجھو کہ نکرے لگ ہی گیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے جناب میری طرفوں تسیں ویہڑے وچ مبارکباد قبول کرو کہ ایکسپریس نیوز نے اک نواں انیشیٹو لیا اے، جیہدے وچ اک بہت وڈی پاکستان دی آبادی جیہڑی اے، اوہدی اک مقامی زبان جیہڑی اے، اس دے فروغ لئی میرا خیال اے کہ اک بہت وڈا تاریخی قدم اے، جیہدے وچ میں تہانوں شکریہ تہاڈا۔ اور ساڈی جیہڑی پوری انتظامیہ اے، اوہنوں وی۔ باقی ایہہ جیہڑی 27ویں ترمیم اے، 26ویں ترمیم اے، ایہہ تے ہن آ گئیاں نیں۔ اصل وچ ہن جیہڑے نیں نا ساڈے سارے پارلیمنٹیرین، اوہ بہت زیادہ محنت کرنا پسند نہیں کردے۔ اوہ اپوزیشن والے وی اس طرح محنت نہیں کردے جس طرح اوہناں نوں کرنی چاہیدی اے کہ اک اک نکتے دے اتے اوہ کوشش کرن۔ اوہناں نوں پتہ ہوندا اے جیہڑی آ رہی اے اوہنے لنگھ جانا اے تے اس لئی لنگھا دیو۔ ٹھیک اے، تو اوہ جیہڑا تہاڈا گلہ سی اپوزیشن کولوں، اوہ جائز اے، لیکن بہرحال ہن اک ایہہ رویہ بن چکیا اے۔ اور دوجی گل ایہہ اے کہ جیہڑی ترمیم آئی اے، اوہدے وچ کجھ چیزاں ایہو جیہیاں نیں جیہدی وجہ نال سرٹن سٹیبلٹیز آن گیاں، مطلب استحکام آئے گا بعض ایشوز دے بارے، کیونکہ اک لمبے عرصے توں اک چل رہی سی، مطلب انسرٹینٹی چل رہی سی اور عدم استحکام جیہا چل رہیا سی۔ دوجی طرفوں جیہڑا عدالتاں اور باقی معاملات وچ جیہڑے اقدام کیتے نیں، 26ویں ترمیم وچ وی ہویا، 27ویں وچ وی ہو رہیا، حکومت کجھ عدالتاں نوں زیادہ کنٹرول کرن دی کوشش کر رہی اے۔ اور ایہہ کنٹرول یوژولی ہوندا ایہہ اے کہ بعد وچ فائر بیک we کردا اے۔ اور ایہدے وچ حکومتاں جیہڑیاں نیں، اوہناں نوں احتیاط کرنی چاہیدی اے۔ لیکن میرا خیال اے اس ویلے طاقت جیہڑا ہوندی اے، نشہ دیندی اے۔ اوہ سمجھ رہے نیں کہ طاقت ہے تے کم کری جاؤ، چکی جاؤ۔ تے اوہ اگے ودھی جا رہے نیں اور اوہ عدالت نوں منیمم، اوہدے اتھارٹی نوں گھٹ توں گھٹ کری جا رہے نیں، جیہدی وجہ نال عدالت دی افادیت پبلک لئی گھٹ ہو رہی اے تے حکومت لئی ودھ رہی اے۔ مطلب عدلیہ نوں تقریباً ہر لحاظ نال انتظامیہ دے تحت کیتا جا رہیا اے، جدوں کہ آئین دی رو نال اوہ اک متوازی ادارہ اے، پیرلل ادارہ۔